ان میں خطاب واسطے دعوت دیاں گا انداز ربانی حق و صداقت کی نشانی ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا قاری امانت الرحمان عثمانی صاحب انشاءاللہ مفصل اور مدلل خطاب فرمان گے۔ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين۔ واجب الاحترام سامعین حضرات، ایکو بند کر دیو جی، بیس بھی کٹا کے ایکو بند کر دیو، ٹریبل تو آواز کھولو۔ ہر قسم دی حمد و ثنا بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی، میری جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری ابو بکر صدیق صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ ویسے تو انہاں تو پہلے محترم جناب حضرت مولانا قاری سعید الرحمن ربانی صاحب رحمت اللہ علیہ دعا فرماؤ اللہ جتھے او تیرا ولی لیٹے او دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، آمین آمین کہہ دیو، آمین۔ ٹریبل تو ہور تھوڑی بات ہے۔ اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنا دے وے، اللہ انہاں دے درجات نو بلند فرما دے وے۔ میں سمجھنا جیڑا بندہ ٹر جاندا ہے او خلا بڑی دیر دے بعد پور ہوندا ہے۔ دعا فرماؤ اللہ انہاں دے لخت جگر دل دے ٹکڑے حافظ ضیاء الرحمان ربانی صاحب نو اپنے باپ دا جانشین بنا دے وے، اور میں امید رکھنا انشاءاللہ اپنے والد محترم دے جڑے دین والے کاموں چھڑ کے چلے گئے نے چلا رہے سن،
انشاءاللہ اللہ انہوں ضرور ہمت اور توفیق عطا فرمائے گا۔ تسی اس بچے نو اپنا بیٹا سمجھنا ہے، نوجوان اپنا ویر سمجھے آجے، انشاءاللہ رب اپنیاں ضرور رحمتہ فرمان گے، اور اللہ اس اپنے گھرنو تا قیامت قائم اور آباد فرما دے وے۔ آؤ ذرا چاند ایک باتاں سماعت فرما لو۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے بڑا پیارا عنوان ہے، اگر دل لگا کے سنو گے نا اور کسے نتیجے تے پہنچن دی کوشش کرنا، جس نبی دا کلمہ پڑھے ہے کیا اس نبی دے طریقے تے عمل بھی کرن ڈے یا کہ نہیں، اس نبی علیہ السلام دی سنت عمل کر دے نظر آ رہے ہیں کہ نہیں۔ یاد رکھ لو اسا دلاں دے اندر بھراواں دے حسد لے کے بہ گئے ہیں، اپنے دلاں دے ہے مسلمان کلمہ تو نبی دا پڑھیا نبی دے امتی ہیں خیر نہ لے، لیکن کام ایک بھی نظر نہیں آ رہا۔ کلمہ نبی دا پڑھیا سالاں دے سال ہو گئے نے، بہنا ناراض نے، پرا اپنی بہن دے دروازے تے جا کے نہیں ویندا، ماڑے پرا دے دروازے تے نہیں جاندا، گھر نہیں جاندا، جدو جانے انہیں کوئی نہ کوئی سوال کر لینے۔ سالاں دے سال ہو گیا نے، اسا مرن جے آن مقا دیتا ہے تو میرے مرنے تے نہیں ہونا، میں تیرے تے نہیں جانا۔ سونے کلیاں بہ کے کدی غور کرے کرے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے انداز وال بھی تے ذرا غور کریا کرو نے۔ اسی آنے ہیں انہیں منو گالی دیتی ہے، انہیں میرے تے تبرہ بازی کیتی ہے، تانو تشنیع کیتا ہے، میں نہیں بولانا، میں ایک دیاں دو تے دو دیاں چار سناواں گا، ایک دا جواب پتھر نل دیواں گا۔ سونے یہ ساڈا انداز تے طریقہ کار ہے، کدی پیارے پیغمبر علیہ السلام دے انداز وال بھی تے غور کریا کرو نے۔ جگاں دے پیر علیہ السلام دی ذات دے اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے، ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، انہاں کو زور ہور لا دے ہو، چول کھاؤ کھانے جنا جنہ زیادہ زور لاؤ گے بھوکھو نہیں زیادہ لگے گی، چول زیادہ کھا دے جان گے۔ ایک باری پیار نال کہہ دیو سبحان اللہ۔ اللہ تو اڈا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ آمینہ دلال علیہ السلام آئے نے، لوکاں دا درد لے کے آئے نے، پیار لے کے آئے نے۔ آقا علیہ السلام لوکاں دے نال محبت کرن واسطے آئے نے۔ اوے اپنے تے اپنے آقا علیہ السلام بیگانے انومی سینے لئی آئے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ جگاں دے
دے پیر علیہ الصلوۃ والسلام آئے نے سارے جہان واسطے رحمت بن کے آئے نے آقا اپنے علی آئے نے تے رحمت بن کے آئے نے پیارے پیغمبر بیگانے علی بھی رحمت بن کے آئے نے محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سار لینے آئے یہ بندہ نوازے کہ جوہر دکھائے خود کا کہ جو اور جواہر لٹائے اور خوشی اپنی غیروں کے غم میں بلا دے خوشی اپنی غیروں کے غم میں بلا دے اسی اپنی خوشیاں بدلے اپنے ماں جمے پیرانو ناراض کر لینے آئے اپنی خوشیاں بدلے اپنی ماں جمیاں بہنا ناراض کر لینے آئے رب دا واسطہ دے کے کہنا چاہنا امیر محمد دے اندر رہنے والو سچیو کھبے آن والے ہو مصطفیٰ دے ہو سچے ہو دیوانے ہو تے پروانے ہو ذرا اپنے امتاز غلطے غور کریا کرو نے آپ ویکھ لو میرے بیٹے اور بیٹی دی شادی دا ویلا آ گیا ہے میں سمجھنا میرا بھرا ناراض ہے تے میرے بیٹے دی شادی تے نہیں ہوندا تے ہزار واری نہ آئے قسماں نو کھائے جا کے جائے جہنم نو جے نہ آئے گا تے میرے بیٹے دی شادی والا رہ چلی ہے اوے سونے او شادیاں ہو جاندیاں نے کام سارے ہو جایا کر دے نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہاں گا جنہ کماں دے اندر پیارے لاگے آ کے بہ جاندے نے رب دیاں رحمتاں ہو جاندیاں نے جدو پیارے لاگے آ جاندے نے اللہ برکت نزول پیدا فرما دیندے نے یہ آندا نہیں میں والا ترلے کراؤں دے جا کے نہیں آندا تے ہزار واری نہ آئے سونےو آمینہ دلال علیہ السلام نے اپنی زبان نبوت فرما دیتا ہے میری تیری تے گالے بے نے او دا گناہ او میرے کل چل کے آئے او میرے نلا کے صلح کر لوے تے پھر ہو سکتا میں بھی نرم ہو جاواں آقا علیہ السلام فرماندے نے منو اللہ دی قسم جدو بندہ کسے ناراض بھائی نو جا کے راضی کر لیندا ہے او دے نال جا کے صلح کر لیندا ہے آقا علیہ السلام قسم اٹھا کے کہہ رہے نے منو اللہ دی قسم جان والے دے عزت دے اندر اللہ ذرہ برابر بھی فرق آنی نہیں دین دے اس حدیث تے عمل کر لئیے نا بیڑے پار ہو جاندے نے پھر لڑائیاں رہندیاں ہی نہیں اے آندا ہے نا میں تے نہیں تیرے کول آواں گا تو میرے کول چل کے آقا علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے لا يدخل الجنت قاطعون لا يدخل الجنت قاطعون قتل کے کرنے والا بندہ جنت وچ داخل نہیں ہو سکتا ہے ناراض رہن والا بندہ رب دے جنت وچ نہیں جا سکتا ہے آقا علیہ السلام فرماندے نے سوار اور جمعرات والے دن فرشتے اعمال نامہ لے کے اپنے مالک دے کول چلے جاندے نے اللہ اے تیرا فلانا نام دا بندہ ہے یہ اعمال نامے دے اندر حاجتے بڑے نے عمرے تے بڑے نظر آ رہے نے قرآن دیاں تلاوتاں کیتیاں تے بڑیاں نظر آ رہیاں نے
راتاں دے نفل تے بڑے نظر آ رہے نے، نمازاں پڑھیاں تے نظر آ رہی نے، صدقات و خیرات تے بڑے نظر آ رہے نے، پر اللہ ایک گل ہے، اے بندہ اپنے فلانے بھرا نال ناراض ہے، اینا عرصہ ہو گیا اجے تک ناراض ہے۔ اللہ ذوالجلال فرماتے نے انظروا حتی یسترہا، اے میرے او فرشتیو، اے اپنے برا نال ناراض ہے، اے دا اعمال نامہ واپس دنیا تے لے کے چلے جاؤ، اس بندے نو 3 دناں دی مہلت دے دیو، جے تے اے بندہ 3 دناں دے اندر اپنے ناراض برا نال صلح کر لوے تے پھر میرے ول اے دا اعمال نامہ لے کے آ جایا جے، تے جے 3 دناں دے اندر اپنے ناراض بھائی نال صلح نہیں کردا پھر اے دا اعمال نامہ تانوں میرے ول لے کے آن دی لوڑ ہی کوئی نہیں۔ جیڑا 3 دناں دے اندر صلح نہیں کردا، اللہ کہہ رہے نے اے دا اعمال نامہ میرے ول لے آن دی تانوں لوڑ ہے، بولو لوڑ ہے، لوڑ ہی کوئی نہیں۔ او یار دسو کتھے نمازاں کلاں گے اسی، حج عمرے قرآن دیاں تلاوتاں کتھے کلاں گے؟ اللہ فرماندے نے او میرے بندیا مسجد دے اندر آ جانا، چہرہ دھو لینا، وضو کرنا، چہرہ دھو لینا، کپڑے دھوتے پا کے آ گئے ہیں، اور جیڑی شاید لوکاں نے ویکھنی ہو تے دھو لیا، تے میں رب نے پہلا تیرا دل ویکھنا، دل کالے دا کالا ہی رہن دیتا ہی، بھراواں دے بارے، بہناں دے بارے، رشتہ داراں دے بارے، اپنے امام اور خطیب دے بارے دل کالے دا کالا ہی رہن دیتا ہی۔ رب آندا میں پہلا نمازاں حج عمرے روزے نہیں ویکھنے، پہلا میں تیرا دل ویکھنا، تیرا دل بھی صاف ہے کہ نہیں۔ انج دے واہ سنیا کرو، انج دیاں گلاں سنیا کرو، عمل کریا کرو۔ اسی تے اپنے دلاں دے اندر گنڈا بن لیا نے نا، آ ویکھو جنہاں نے انہاں گلاں تے عمل کیتا ہے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہہ لگا لاہور نہ لاہور جنرل ہسپتال دا بہت بڑا ڈاکٹر ہے، سرجن ڈاکٹر ہے، انہیں جمعہ پڑھے ہے، واض و نصیحت سندا ہے، حضرت صاحب نے اے حدیث بیان کی ہے، لا يدخل الجنت قاتل کی کرنے والا بندہ جنت وچ داخل نہیں جے ہو سکتا۔ اپنے دلانو نرم کر لو، اپنے دلانو حسد بغض کو پاک تے صاف کر لئیے۔ اور یار کدی غور کیتا ہے نا، غور کیتا ہوئے کتے نو 4 دن ٹکڑے بندہ پائے، کتا حیا کر لگ جاندا ہے، گدے نو 4 دن کھانا دیتا جائے، چارہ دیتا جائے، گدا تیری حیا کردا ہے۔ اے ظالمان جنہ تیرے ماپیاں نے ساری زندگی اپنے منہ وچوں لقمے کٹ کٹ کے تیرے منہ وچ پائے نے، انہاں بڈھے ماپیاں دی اج بولن لگیا حیا نہیں ہو کردا۔ ایک کتا شرم کر جاندا ہے اپنے بڈھے ماپیاں دی تے وڈے بہناں بھراواں دی بولن لگے حیا نہیں ہو کردا۔ اب ویکھ لینا، غور کریا کرے، ایک نا شعر پڑھیا، ہورے کتھے پڑھیا، ٹرک دے پیچھے لکھے ہے، گل بڑی انہیں پیاری کیتی ہے، سانپوں کو بند کر دیا سپیروں نے یہ کہہ کر، سانپوں اور ڈبے دے اندر جڑا سپ بند نہیں کر دے، سانپوں کو بند کر دیا سپیروں نے یہ کہہ کر، اب انسان ہی کافی ہے انسان کو ڈسنے کے لیے۔ ہن سپاں دے ڈنگ مارن دی لوڑ نہیں، بھرا نو ہی ڈنگ مارن ڈیا ہے۔ مسلمان نا سی کلمہ نبی دا پڑھے ہے، طریقہ ایک بھی اپنا دے نظر نہیں آ رہا ہے،
ڈاکٹر نے حدیث سنی ہے جدو خانے گل لگ جائے گھر گیا تے بیوی نو کہن لگا کرما والی ہے او جڑا میرا چھوٹا بھرا ہے 14 سال ہو گئے نے میں تے او اسی آپس دے اندر ناراض ہاں اے حضرت ہاں واقعی ناراض ہو کہن لگا پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سن کے آیا میں 3 دنوں دے اندر جیڑا بندہ صلح نہیں کرے گا اور رب دے جنت وچ داخل نہیں ہو سکے گا قتل کی کرنے والا جنت وچ نہیں جا سکے گا تے میں تے بھلیکھے دے اندر ہی ماریا چلا میں چل تیاری کر لے اپنے بھرا نال جا کے اج میں صلح کرنی ہے رب دا واسطہ دے کے کہنا چاہنا وا کچھ نہیں جے بگڑدا جیڑا دوسریاں ناراض دے کول ٹر جائے اللہ دی قسم رب اونا بلند فرما دیندا جے تے بی بی حیران رہ گئی آندی ڈاکٹر صاحب اج اچانک تانوں کی ہو گیا ہے بھی تواڈے تو چھوٹا ہے او دا حق بند ہے تواڈے کول چل کے آئے وڈے ویر نال آ کے صلح کرے تے جے جانا ہی چاہندے جے تے جناب کسے بندے نو درمیان وچ ملا لو ساڈی صلح کروا دے تے اکھاں ایڈیاں چوں سو نکل گئے نے کہن لگا کرما والیے جدو صلح دا پروگرام بنا لیا پھر تیجے بندے نو وچ ملا کے تے تماشا وکھان دی لوڑ ہی کا دیے آپ ہی جانا تے جا کے صلح کر کے آنا ہے او بھی کرما والی بی بی ہے ہوندی کئی انجدیاں بھی ہوندیاں نے ہوندی جا تو خصماں نو کھا تے تیرا بھرا خصماں نو کھائے تسی آپس دے اندر جا کے صلح کرو میں تے نہیں بےزتی کروانا چاہتی او بھی کرما والی اللہ والی ہے آندی ہے ڈاکٹر جی جے پروگرام بنا لیا جے تے میں بھی تے تواڈے نال ہی ہے جتھے تسی جاؤ گے تے تواڈے مگر ہی ہے 14 سالاں دے بعد اپنے ناراض بھرا دا جا کے دروازہ کھٹکھٹا دتا گیا ہے تے قدرتی دروازہ کھولن واسطے اے دا چھوٹا بھائی دروازے تے آیا ہے جدو دروازہ کھولیا جاندا ہے سامنے اپنے بڑے ویر ڈاکٹر نو ویکھیا نظر آیا اللہ دی قسم ہے لوگو جدو چھوٹے ویر نے اپنے ویر نو دروازے تے آن کے کھلوتے ویکھے آئے دوڑ کے اپنے ویر دے سینے نال چمڑ جاندا ہے اللہ دی قسم ہے انج پہ محسوس ہوندا ہے جویں ویر 14 سالاں دا ویر دا انتظار ہی کرن دیا سی کی لے جانا یار سا دنیا تو ناراضگیاں لے کے ٹر جانا ہے اج نہیں تے کل ہوئے تو اٹھنا بھی نصیب ہوئے کہ نہ ہوئے جے ناراض ہی ٹر گیا تے کی رب نو جا کے منہ وکھاواں گے نہ نمازاں ساڈیاں کسے کام آؤن گیاں نہ حج عمرے نہ جمعے پڑھے نہ جلسے سنے ساڈے کام آؤن گے تے یار ساڈیاں نمازاں دا اینا بھی مول نہ پیا تے کی ساڈے مسلمان ہون دا فائدہ ہے نرم کر لئی اپنے آپ نو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا انداز ویکھ لو خوشی اپنی غیروں کے غم میں بلا دی خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی اللہ جلال فرما رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جگہ دے
پیر علیہ السلام آئے نے تے سارے جہان واسطے آقا رحمت بن کے آئے نے ایک ویلا ہوئی ہے پیارے پیغمبر علیہ السلام او یار ویکھ لو جنگ خندق دا موقع ہے خندق کھودی جا رہی ہے پیارے پیغمبر علیہ السلام ہر ایک واسطے رحمت بن کے آئے نے جگہ دے پیر علیہ السلام دا ایک پروانہ ہے پیارے پیغمبر علیہ السلام دے کول آیا ہے تے کپڑا ہٹا کے نہ پیڑ تو کہنے لگا اللہ دے نبی جی مینوں اینی بھوک لگی ہے بھوک دی وجہ تو میں پیڑ دے پتھر بن لے آئے کیتے اندڑیاں دے اندر خرابی پیدا نہ ہو جائے پیارے پیغمبر علیہ السلام دا دل دکھ جاندا ہے آقا علیہ السلام آئے نے تے عریض بن کے آئے نے لوکاں دا امت والے اندار آقا درد لے کے آئے نے آقا علیہ السلام فرماندے نے اے میرے پروانے پریشان ہون دی تینوں لوڑ کوئی نہیں ہے یہ نہ سوچیے آقا علیہ السلام نے تے کھانا کھادا ہوئے گا نبی دے پروانے بھوکیاں کام کر دے نظر آ رہے ہیں آقا علیہ السلام نے اپنے نبوت والے پیڑ تو کپڑا ہٹایا ہے آقا علیہ السلام فرماندے نے اوے اللہ والے ویکھ تواڈے نبی نے میں رب دے نبی نے دو پتھر اپنے پیڑ دے بننے نے آقا علیہ السلام دے اس انداز وال ویکھن والے نے جدو نظر ماری ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے اپنے گھر چلے گئے آدھے نے کرما والی بیوی ہے آج پیارے پیغمبر علیہ السلام نو بڑی بھوک لگی ہے تے کھان لئی کوئی شے ہے ہی تے عرض کر دیے میرے سرکار جی اور ایک نکا جہا بکر ہے بکری دا بچہ بچہ ہے انہوں ذبح کر کے تے او دا گوشت تیار کر دیا تھوڑے جے جاؤں پہنے میں آٹا بنا کے کھانا تیار کر دینی ہے جاؤں پنجا بندیاں دا کھانا ہے تے اے میرے سردار جابر جی ہے جا کے آقا علیہ السلام نو ہولی جہا علیحدہ کر کے کہہ دیا جے اللہ دے نبی جی اپنے قریبی جڑے دو چار آدمی نے انہاں نو لے کے آ جاؤ تے ساڈے گھروں کھانا تناول فرما لو واہ محبوب سونیا میں تواڈے پیار تو صدقے جاواں اپنی بھوک دی پرواہ نہیں اپنی امت دے بھوک دی پرواہ کر دے نظر آ رہے نے جناب جابر ہولی جہا جا کے عرض کر دے نے اپنے چند پروانے لے کے آ جاؤ تے کھانا کھا لو آقا علیہ السلام نے دل دے اندر سوچیا ہے اگر میں صدیق نو لے جاؤں تے میرے بلال دے دل تے کی گزرے گی اگر میں عمر عثمان علی نو لے کے چلا جاؤں میرے ابو ہریرہ قریب پروانے دے دل تے کی گلاں آن گی ہے آقا علیہ السلام نے اونچی جگہ پہ نہ اعلان کروا دیتا ہے اور خندق کھودن والے ہو 13-1400 میرے ہو پروانے ہو تیاریاں کر لو سارے کام چھڑ کے جابر دے گھر وال آ جاؤ جابر نے تواڈے سارے لئی کھانا تیار کیتا ہے سبحان اللہ سبحان اللہ ہن جناب جابر حیران ہو گیا پریشان ہو گیا وہ کھانا 2-4 بندیاں دا 5 بندیاں دا ہوئے تے 1400 دا لشکر ہی آ جائے تے پریشان نہیں ہونا تے اور کی ہونا ہے گھر والی نے بھی کہنا ہے کہ للہ سواد تینوں میں بڑا چاہ چریا مولویاں دی روٹی بکان دا اینا دی دعوت کرن دا ہن للہ مزہ نہ سونے ہو میں نہ بیوی کا دی ہے جڑی خامد دی ٹینشن نہ مکا سکے جناب جابر پریشانی دے عالم دے اندر گھر ٹر گیا بیوی نے دیکھیا رنگ اڈیا پریشانی دے اثار نظر آئے آندھی سرکار نبی کو گیا سو
جڑا نبی کو ہو کے آ جائے رنگ چڑھ جاندہ ہے، رنگ او بولو رنگ چڑھ جاندے نے۔ سرکار تو اڈا تے پہلا بھی لے گیا، خیر ہے، کہنے لگے خیر کی ہونی ہے، کھانا 54 بندیاں دا تے سارا لشکر ہی آ رہے ہیں، پریشان نہ ہوا تے کی ہونا؟ تے کرما والی بیوی جواب دین دیئے، حضرت دعوت تساں سارے آنو دیتی ہے؟ اے نہیں، نبی علیہ السلام نے سارے آنو دعوت دیتی ہے۔ آن دیئے سرکار پھر پریشانی والی گل کیڑی ہے؟ کھانا جانے تے کھلان والا جانے۔ تو ہمیں ایک ہی ٹینشن لیندی کا دی لوڑ ہے؟ پیارے پیغمبر علیہ السلام آئے نے، اپنا لب مبارک کھانے دے اندر پا دیتا ہے، اللہ دی قسم ہے جیڑا 4 بندیاں دا کھانا ہے، آمینہ دے لال علیہ السلام دے اپنا لب مبارک کھانے دے اندر پا دیتا ہے، سارے صحابہ نے کھانا رج کے کھا لے آئے، نہ روٹیاں مکیاں نے نہ ہی بوٹیاں مکیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننی مدنی پیر دیاں، جے دے عمر دے قسم رب کھاوے، جے دے عمر دی قسم رب کھاوے، جدیاں انگلاں چننوں چیر دیاں، سردار سبھی سرداراں دا، سردار سبھی سرداراں دا، نالے ہادی اوگن ہاراں دا، شاف مومن تابے داراں دا، جنو شرمان دامن گیر دیاں، وجہ آسان تعجب کس گل دا، پتھراں چو پانی نت چل دا، پنجا انگلاں چو چلیاں 5 نہراں، پنجا انگلاں چو چلیاں 5 نہراں، یہ انگلاں نے میرے پیر دیاں، ایک لیلا سوا سر دانے سی، 12-13 فوجیاں کھانے سی، تو کیا ہانڈی کنالی دے وچ سونے پکا نکلیاں سارے لشکیر دیاں، آمینہ دے لال علیہ السلام سارے آنو لے کے گہنے تے کیوں لے کے گہنے؟ اللہ دل جلال دا قرآن اعلان فرما رہا ہے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ توبہ توبہ، وہابی نبی دے بڑے بے ادب نے، اے معاذ اللہ آقا علیہ السلام دے بڑے استاد نے، اور اینا دا تے معاذ اللہ پیری کوئی نہیں، یہ تے ہے ہی خیر نال بے پیرے نے، اور سونے تو سانو بے پیران ہے، کسے دا پیر جناب لاہور والا، کسے دا پیر اجمیر والا، کسے دا پیر کوفے والا، کسے دا پیر بغداد والا، پھر او دا اگو پیر ہے، پھر او دا اگو پیر ہے، پھر او دا اگو پیر ہے، اور سونے ساڈا پیر وہ پیر ہے جدا اگے پیر ہے ہی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور مولانا سعید الفت اللہ جتھے تیرا ولی لیٹے ہے او دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ بڑا پیارا نقشہ کھچ دینے، فرمان دینے کرو دوستان دے ملحظاں وطیرے، سانو آخ دینے وہابی بپیرے۔ ماشاءاللہ میری جماعت دے عظیم خطیب
شہباز خطابت حضرت مولانا قاری محمد آصف نذیر محمدی صاحب تشریف لے آئے نے. میرے بعد انشاءاللہ انہاں دا بڑا مفصل جاندار خطاب ہونے والا ہے. دعا فرماؤ اللہ انہاں دے علم و عمل دے اندر برکت پیدا فرمائے. اچھی کہہ دیو مولوی باری پیڑے پہ جاندے ہو. اللہ تو اڈا پیار بھی اپنے دربار دے اندر قبول فرما لے. کرو دوستان دے ملاحظاں وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے انانو تے کدرے ملنی نہیں ٹوئی انا بے پیران دا تے پیری کوئی نہیں. بیان ساڈی دعوت نو تے آ کے نوٹ کریا کر. سنو کن لا کے ساڈا اعلان ویکھ لو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ویکھ لو ساڈا پیار ساڈیاں محبتاں غلط لوکاں دا غلط بیان. سنو کن لا کے ساڈا اعلان ساڈا پیر و مرشد جگ تو نیارا جدا نام نامی محمد پیارا. تواڈے پیر و مرشد جننے بھی نے سارے میرے پیر دے پیاران دی جتی دوارے. آمینہ دے لال علیہ السلام والسلام ویکھ لو اپنے انل بھی پیار کرتے نظر آ رہے نے. آقا بیگانے انل بھی محبت کرتے نظر آ رہے نے. آخری باتوں ذرا سماعت فرما لو. اپنی بات میں اختتام دی طرف لے جانا چاہنا. اللہ ذو جلال فرما رہے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. جگاں دے پیر علیہ السلام آئے نے سارے جہان علی رحمت بن کے آئے نے. ایک ویلا ہووے جدو مکے والے پروگرام بنایا ہے رات دیاں تاریکیاں ویلے ایدہ نام و نشان ماد اللہ مٹا دینا ہے. رب نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرمان دینے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. اے میرے پیارے محبوبہ انہوں نے آکھیا نہیں رہن دینا میں رب نے رکھ کے بخانا ہے. پیارے پیغمبر علیہ السلام رات دیاں تاریکیاں ویلے اس مکے نو خیر بات کہہ دیندے نے. وقت گزریا رب نے دوبارہ وہ ویلا لے آندا ہے. پیارے پیغمبر علیہ السلام جڑے لوگ چھپ کے مکے تو نکل جاندے نے اج فاتح بن کے اسے مکے دے اندر آقا علیہ السلام داخل ہو رہے ہیں. پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو پروانے ایک پروانے نے نا اعلان جیا کر دیتا ہے الیوم یوم الملحم. آج تے انہاں دیاں بوٹیاں کر دینیاں نے. اج انہاں دا گوشت قیمہ بنا دینا ہے. گن کے انہاں کولوں بدلے لواں گے. آقا علیہ السلام فرماندے نے الیوم یوم المرحم. او بدلے لین والا اج دن نہیں اج تے معافیاں دین والا دن آ گیا ہے. آقا علیہ السلام فرماندے نے اے میرے اوپر بانے او میرے او جان سارو جڑا بیت اللہ دے اندر آ جائے انہوں کچھ نہ آکھے آجے. جڑا دوڑ کے نس جائے انہوں کچھ نہ آکھے آجے. جڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں کچھ نہ آکھے آجے. جڑا اپنے گھر وڑ کے دروازہ بند کر لوے انہوں کچھ نہ آکھے آجے. اے میرے او پروانے او جان
निसारो बच्चियां नूं कुछ नहीं जे आखना है इन्हां वडेरियां नूं कुछ ना आखे अजे ए मेरे परवाने बीबियां नूं कुछ ना आखे अजे हजरत उमर हैरान हो के कहने लगे आका जी जे किसे नूं इनू भी कुछ नहीं कहना ओनू भी कुछ नहीं कहना इको बारी कह दियो फिर कह दियो किसे नूं भी कुछ नहीं कहना आका अलैहिस्सलातु वस्सलाम फाते बन के मक्के दे अंदर दाखिल हो जाते ने बैतुल्लाह दे सामने न आका अलैहिस्सलातु वस्सलाम खड़े नजर आ रहे ने जिथे अज बैतुल्लाह दा दरवाजा है ना उदों भी इत्थे ही दरवाजा से आका अलैहिस्सलातु वस्सलाम बैतुल्लाह दे दरवाजे दे अंदर खड़े हो गए ने ते इंज ना दोवां पासों आका अलैहिस्सलाम ने हाथ दे नाल पकड़ ले आए ते सामने जेड़े ने 2000 मक्के वाले खड़े नजर आ रहे ने आका अलैहिस्सलाम फरमाते ने ओए मक्के वालेओ तुसा मेरे ते बड़े बड़े जुल्म उठाए ने अज ओ भी तुहाडियां गल्लां याद ने तुसा मेरे गल दे अंदर वट चाड़े ने अज ओ भी तुहाडे जुल्म याद ने तुसा मेरे रस्ते दे अंदर कांटे खिलारे अज ओ भी तुहाडियां गल्लां याद ने तुसा मैनू बेटे मरन दे ताने ते मैंने मारे ने मक्के वालेओ तुसा मेरी सुमैया दे जिस्म दे दो टुकड़े कर दिते मेरी ज़मीरा दियां अखां दे अंदर लोहे दियां गरम सलाइयां डाल दित्तियां अखां दी बिनाई खत्म हो गई है मक्के वालेओ तुसा मेरे खुबैब नूं सूरियां ते टंग दिता है मक्के वालेओ धीआं दे सदमे मापियां कोलों नहीं गवारा कीते जांदे मापे अपनी जान ते दुख सह लैंदे ने अपनी जान दे सदमे गवारा कर लैंदे ने अल्लाह दी कसम है मापियां कोलों बेटियां दे दुख नहीं झरे जांदे आंदे ने ना जिदी बेटी दुखी है ओदा जग दुखी बन जांदा है जिदी बेटी सुखी ओदा जहान सुखी हो जाया करदा है रब दा वास्ता दे के कहना चाहना मैं इन्हां बेटियां दे नसीबा लई रब कोलों दुआवां करया करो अपने मालक दे कोलों तरला करया करो अल्लाह बेटियां दित्तियां नहीं ते बेटियां दे मुकद्दर भी बेहतर बना दे आका अलैहिस्सलाम फरमाते ने तुसा मेरी बेटी ज़ैनब दे पेट दे अंदर ने दे मारे मैं चाहां ते गिन गिन के अज बदले ले सकदा मैं दसो अज मेरे कोलों की उम्मीद रख दियो अज मेरे कोलों की तवक्को रख दियो ते सारे नीवियां पाइयां ने सारे आंदे ने करीम मुबनुल करीम करीम मुबनुल करीम तू बड़ा नेक ते नेक बाप दा बेटा है असी ते तेरे कोलों मुआफी दी तवक्को रखने आए आका अलैहिस्सलातु वस्सलाम ऐलान कर देंदे ने ला तसरीबा अलैकुमुल यौम ओए मक्के वालेओ जाओ अज मैं तुहानू सारेयां नू मुआफ फरमा दिता है अज मैं तुहानू मुआफियां दे दित्तियां ने रब दा वास्ता दे के कहना चाहना अज असी बुढ़े मापियां नू मुआफ नहीं करदे मापे जवान औलाद नू मुआफ नहीं करदे भरा अपने भरावां ते भैणां नू मुआफियां नहीं जे देंदे रब दा वास्ता दे के कहांगा हालांकि इन्हां ने साडे कत्ल दे प्रोग्राम ही नहीं बनाए साडियां बेटियां दे पेट दे अंदर नेज़े भी नहीं मारे सानू दीवाना ते पागल भी नहीं किया होएगा साडे रस्ते दे अंदर कांटे भी नहीं खलारे होंगे साडे गले दे अंदर बट भी नहीं दिते होंगे ते फिर भी असी मुआफी देने वाले पासे नहीं ना आया कर दे आका अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने ला तसरीबा अलैकुमुल यौम और जाओ मक्के वालेओ तुहानू मैं सारियां नू अज मुआफ फरमा दिता है
آقا علیہ السلام معافیاں دے اعلان کر دیندے نے اینج نا بیت اللہ دے نال آقا علیہ السلام ٹیک لا کے بیٹھے نے حبار بن اسود آیا ہے تے نال آ کے گلاں کرن لگ پہ آئے اللہ دے نبی جی میں تواڈی بیٹی زینب دے پیٹ دے اندر نیزے مارن والا ہاں تواڈی معصوم شہزادی دا میں قاتل ہاں تے معذرت چاہنا وا معافیاں چاہنا وا مینوں معافیاں دتیاں جان آقا علیہ الصلوۃ والسلام نے دے چہرے ول نظر پایا جان دیو جڑے بیٹیاں دے قاتل ہونے بندہ ایک سیکنڈ لئی بھی ویکھنا گوارا نہیں کریا کردا فوراً قتل کر دیندا ہے آقا علیہ السلام دی آنکھاں ڈول جاندیاں نے آقا علیہ السلام فرماندے نے اوے حبار جے آئی گیا ہے معذرت کرن لگ پہ آئے جا میں تینوں معاف کر دینا وا پر رب دا واسطہ ہی اج دے بعد میریاں نظراں دے سامنے نہ آئی مینوں بیٹی زینب یاد آ جایا کرے گی ویکھ لو آقا علیہ الصلوۃ والسلام معافیاں دیندے نظر آ رہے نے کتنا پیار لوکاں نال کردے نظر آ رہے نے میں گل مکان لگا دے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک 2000 دا جڑا 2000 ہے نا کلمہ پڑھیا تے نبی دا پروانہ بن جاندا ہے آقا علیہ السلام دا اخلاق تکدا ہے پیارے پیغمبر علیہ السلام دے رویے نہ لوگاں نے تکے نے کلمہ پڑھ دے نے آقا دے پروانے بن گئے نے ایتھوں نہ آقا اگے سفر شروع کر دے نے جاندیاں حنین دے علاقے دے اندر بھی اللہ نے عزتاں عطا کیتیاں نے 6000 قیدی بنا لے جاندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے بڑے خوش نظر آ رہے نے تے انہاں قیدیاں دے اندر نا ایک وڈیری جئی عمر دی عورت نظر آ رہی ہے نبی دے پروانے نال گلاں کردی جا رہی ہے آندی ہے وے نبی دیو سپاہیو نبی دیو فوجیو آج میریاں ملاقات آج اپنے نبی نال ایک وری کروا دیو صحابہ کہنا لگے ساڑھے نبی نو کی کہنا چاہنی ہے کیڑیاں گلاں کرنا چاہنی ہے آندی ہے تو آٹے نال کیڑیاں کراتے کیڑیاں نہ کرا جدو ملاقاتاں کرواؤ گے تے ساریاں گلاں دا پتہ لگ جائے گا سارے راز فاش ہو جان گے آقا علیہ السلام دے کول بی بی نو لے کے صحابہ جاندے نے جدو دوروں کرما والی نے بچھڑے ویر دے چہرے تے نظر ماریاں جان والی بی بی دیاں کھاں ڈول جاندیاں نے آقا علیہ السلام نے تکیا پیارے پیغمبر علیہ السلام دا دل دکھ جاتا ہے آقا علیہ السلام تے حریص بن کے آئے نے رحمت للعالمین بن کے آئے نے آقا علیہ السلام فرمان دے نے کرما والی کون آندے رو لگ پئی اپنا تعارف دے ذرا کروانا اللہ دی قسم ایسا تعارف کروایا ان والی بی بی نے پیارے پیغمبر علیہ السلام دیاں کمی ڈل جاندیاں نے آندی ہے سن میں ویرا بدر منیرا عالم دے سردارا میں ماں تیری پین رضائی تے تمہیں ویر پیارا تو ساڑھے کر وچ پروش پائی گلاں یاد کرائیاں ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں جان دی نال محبت تینوں
چاندی تے سارا دن کھڑاندی وے میرے آبیرا جدو نکا جے معصوم بچہ سے میں پیار نال اپنی امی کو تینوں چک لیندی سن اپنی سہیلیاں دے اندر لے جاندی سن میریاں سہیلیاں اپنے اپنے ویر لے کے آندیاں نے میرے ویر بل نظر مارو جدو میرے ویر دیاں واریاں آندیاں نے شیما کیا لگ دیئے ہاضا اخلی ہاضا اخلی لم تلدو امی نی میری او سہیلیو دیکھو میرا ویر جے حالا منو پتہ نہیں میرے ویر نال منو اینا پیار ہے حالا میری ماں نے اینو جنیا میں کوئی نہیں ہے میں چوک چوکے لوریاں دیا کر دی سن اے عرشہ والے ربا یا ربنا اب کے لنا محمد حتی اراؤ یا فینا و امرد اللہ میرے پیر نو جوانیاں ماننا نصیب فرما دے میرے پیر نو سردار بنا دے کیڑے بیلے دیاں پہن نے کی دیاں دعاں اللہ نے ساریاں من لیاں نے دوبارہ جب ملاقات ہوئی ہے نا آندھی ہے آج تو بن گئے پیر جگاندہ وے میرے ابیرا آج تو بن گئے پیر جگاندہ پایا ایشان اجیرا صحابہ تیرے پکڑ لے اندائی قوم قبیلہ میرا پہن تو کدھر آئی ہے آندھی ہے ویرا میں بھی آج قیدی بن کے اینا قیدیاں دے اندر آئیاں آقا علیہ السلام نے دیکھے میری بہن آ گئی ہے او پرانے ویلے یاد آ گیا ہے آج آقا نو یتیمی والا دور چیتے آ گیا ہے اپنا بچپنا یاد آ گیا ہے آقا علیہ السلام اپنی پاک چادر اولا اتار کے بہن دے قدمہ تلے بشا دین دینے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے بہن کی کہنا چاہنی ہے دس نہ میں اونج من لمانگا کہہ لگی میرے ابیرہ اینا سارے قیدیاں نو آزاد کر دیتا جائے آقا علیہ السلام فرمان دینے میرے او صحابیوں قیدیاں نو چھڑ دیتا جائے رسیاں کھول دیتیا جانے آقا جی کیوں اینا نو آزاد کر دئیے رب دا واسطہ دے کے کہنا چاہنا نوجوانا آج اسی ماں جمعیاں نہ لونا پیار نہیں ہو کر دے جتنا آمینہ دے لال علیہ السلام نے اپنی دودھ دی پینل پیار کر کے دکھا دیتا ہے اسی ماں جمعیاں نو گالا کٹ کے بھی کروں کا نکال دینے آئے اپنی ماں جمعیاں پینانو اپنے گھر دے اندر آنتے پابندیاں لگا دینے آئے آقا علیہ السلام میں خلو دودھ دی پینل کنا پیار کر دے نظر آ رہے صحابیوں آزادیاں دے دیو آقا جی کیوں آزاد کریے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دیاں دیواراں تک آن والے ویرانوں پتہ لگ جانا چاہیے دے کوئی بہن پرا دے ویر دے در دولت چل دی آ جان دیئے آکے پھر کو گل کہہ دیں دیئے پھر ویر دا حق بند ہے آئی پہنو بولو خالی موڑنا چاہی دا آئی بہنو خالی نہیں لٹانا چاہی دا آمینہ دے لال علیہ السلام آئے بیٹیاں لئی رحمت بن کے آئے بہنہ لئی رحمت بن کے آئے اپنے لئی رحمت بن کے آئے دشمنہ واسطے رحمت بن کے آئے مشرق مغرب شمال جنوب والے علیہ آقا رحمت بن کے آئے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ
नबी नाल प्यार करते हो, आमिना दे लाल अलैहि सलाम नाल मुहब्बत करते हो, आका अलैहि सलाम दे तरीके नू अपना लईए, अपने दिलां नू अज असी भी नरम फरमा लईए। जदों दिलां नू नरम कर लांगे, आका अलैहि सलाम दे अंदाज अपना लवांगे, इंशाअल्लाह अल्लाह साडी दुनिया भी बेहतर बना देंगे, आखिरत भी आबाद फरमा देंगे। एक आखिरी गल कर लईए, हजरत मालिक बिन दिनार कह दियो रहमतुल्लाह अलैह, घरों ना निकले सफर ते जान डे ने, राह जांदे ना एक चौधरी नजर आया, मिस्त्री लगे ने, मजदूर लगे ने, धड़ाधड़ कोठी बनान डे ने। ते मालिक बिन दिनार ना अल्लाह वाले बड़े ज़हीन होया करते ने, प्यारे रब दे हुंदे ने। मालिक कह लगे, ओए चौधरी आ जन्नत विच अपनी कोठी दुनिया ते बनाई जान डे, जन्नत दी कोठी दी लोड़ नहीं होया, जन्नत विच कोठी नहीं हो बनवानी। कह लगा जन्नत विच कोठी दी किन्नू लोड़ नहीं, मैं भी चाहना जन्नत विच कोठी बन जाए। मालिक बिन दिनार कह लगे, फलां जगह ते रब दा घर मस्जिद बनन वाला है, रब दा घर तू बना दे, अल्लाह जन्नत विच तेरा महल तैयार फरमा देंगे। चौधरी ना बड़ा सियाना बंदा सी, आंदा हजरत मैनू ना रुके ते लिख के दियो, जे मैं वो घर रब दा बना देवां ते अल्लाह मैनू जन्नत विच घर दे देवेगा। मालिक बिन दिनार ने ना कलम कागज फड़िया ते हदीस नबी अलैहि सलाम दी लिख दी है, मम बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहू बैतन फिल जन्ना, जेड़ा बंदा रब दा घर मस्जिद बनांदा है, अल्लाह ओदा घर जन्नत विच बना देंदे ने। हदीस लेके ना दे देती है। ते जदों बंदे दा माल अल्लाह नू पसंद आ जाता है ना, अल्लाह ओनू अपने घर खर्चन दी तौफीक भी दे देंदे ने। ये खाने गल लग गई, ये कह लगा, ओ मिस्त्रियों मजदूरों इंजीनियरों छड़ दियो मेरी कोठी बनानी, फलां जगह ते औजार सारे अपने लै जाओ, मटीरियल उथे लै जाओ, मेरी कोठी रहन दियो, रब दा घर बनाना शुरू कर दियो। जाके रब दा घर बनना शुरू हो गया। ते सावां दा ते पता ही कोई नहीं ना, जिंदगी दा पता ही नहीं। कदी कदी इंज भी हुंदा जे बंदा अरबा खरबा रुपया खर्च करके कोठी बनांदा है, जदों कोठी मुकम्मल हुंदी है पैर रखना भी बंदे नूं नसीब नहीं हुंदा, मौत दा पैगाम आ जांदा है। खैर उधर ना रब दा घर मुकम्मल हो रहा है। जदों रब दा मुकम्मल घर हो गया, चौधरी दे साह भी मुकम्मल हो गया ने, अगले सफर ते रवाना हो गया। ते जेड़ा रुका सी ना जिंदगी दे अंदर ना, पहला अपने पुत्रां नूं नसीहत करदा, वसीयत करदा, जदों मैं फौत हो जाना ए रुका सुटना नहीं, तुसां मेरे कफन दे अंदर रख के ना मैनू दफन करना है। पुत्रा ने उंज ही कीता, दफन कर दिता। अगला दिन आया ना, मालिक बिन दिनार बैठे ने, मुताला करन डे ने, एक ना रुका उड़दा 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 आया, उन्होंने झोली च डिग पिया। वेंदे ने ते ओ रुका जेड़ा मैं उस चौधरी नूं लिख के दिता सी, हदीस लिख के दिती सी, ओदी बैक साइड ते जदों वेखिया ना, रब वालों तहरीर होया, लिखिया ए मालिक मेरे बंदे उस चौधरी नाल जेड़ा तू जन्नत दा वादा कीता सी, मैं रब ने उस वादे दे मुताबिक अपने उस बंदे नूं जन्नत विच कोठी अता फरमा दी है। हुण तुसी भी जन्नत विच कोठी लाना चाहते जे ना? आ सर्दियां भी आउण डईयां ने, ए दरवाजे 3 लगन वाले ने ते 25,000 रुपए का खर्चा है। मैं समझदा हाँ बड़ा लंबा चौड़ा होएगा, सिर्फ 25,000 रुपया। हजरत कारी अबू बकर सिद्दीक साहब फरमा रहे सन कि 25,000 रुपया या तो 3 बंदे मन लवो, तो या 25 बंदे हजार उठ के कट्ठे हो जाएंगे, मैं ना पता भी नहीं जे लगना जन्नत विच कोठी वास्ते।
ماشاءاللہ قاری سعید الرحمان ماشاءاللہ تہاڈا نام کی ہے؟ شیخ محترم نے ابتدا کر دیتی 1000 روپیہ دعا فرماؤ اللہ انہاں دے کاروبار مال جان رزق دے اندر برکت پیدا فرما دے وے قاری سعید الرحمان صاحب نے 70,000 روپیہ جڑے باہر دروازے لگے نے نا انہاں تے لگایا اچھا اندر والے آندا ہی اچھا 95,000 کل ٹوٹل ہے تے 75,000 روپیہ لگا ہے یہ اکٹھا ہو گیا ہے 25,000 روپیہ رہ گیا ہے آؤ بھائی میں نا یہ تو سوچن والی گل رہ ہی نہیں گئی کسر رہ ہی نہیں گئی سارے دوست احباب زیادہ تو زیادہ جنی بھی اللہ نے توفیق عطا فرمائی ہے نا اٹھو یار سوچی پہ آتے بندہ گیا یہ شیطان دل دے اندر گل پیدا کردا او نا دئی 1000 نال تے 2 دن لنگ جانے نے ماشاءاللہ ماشاءاللہ اٹھو بھائی سارے زیادہ تو زیادہ تو زیادہ جنہ بھی اللہ نے توفیق عطا فرمائی ہے نا رب دے گھر واسطے خرچ کر لو میں آنا رب نے کسر رہنی نہیں جے دینی اللہ نے مول پا دینا جے انشاءاللہ الرحمن رب العالمین ضرور بر ضرور اپنی رحمت دا نزول فرما دین گے یہ دل نو سمجھان والی گل ہے ہون میری ماما بہنا وہ بھی آئی نے وہ بھی اپنا اپنا حصہ جمع کر کے یہ حضرت قاری ابو بکر صاحب تک پہنچا دیو انشاءاللہ الرحمن یہ دروازے سردیاں تو پہلے لگ جان گے تمام دوست احباب ضرور بر ضرور اپنا اپنا حصہ جمع کرواؤ ہون نہیں کل پرسوں بعد دے اندر بھی تسی رابطہ کر سکتے ہو اللہ تو اڈے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت دا نزول فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین